بسم اللہ الرحمن الرحیم وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ وَاللَّهُ عَزِيزٌ حکیم۔ سامعین محترم، بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، مسئلہ حقوق دین اسلام اور معاشرے دا ایک اہم ترین مسئلہ ہے، اور حقوق دو طرح دے نے، ایک حقوق اللہ، ایک حقوق العباد۔ حقوق العباد دے اندروں گزشتہ تو پیوستہ خطبہ جمعۃ المبارکہ دے اندر بیوی دے کچھ حقوق دا ذکر خیر کیتا سی، اور انشاءاللہ الرحمن آج دے اس خطبہ جمعۃ المبارکہ دے اندر حقوق العباد دے اندروں خاوند دے حقوق جڑے دین اسلام نے بیوی دے ذمے لگائے نے، جڑے اس دے اوپر لازم اور ضروری ہے، انشاءاللہ اس نو بیان کرن دی کوشش کرا گے۔ اور بیوی دے حقوق دے اندروں بنیادی حق بیان کیتا گیا سی کہ بیوی دے نال اچھا سلوک کیتا جائے، اور اچھے سلوک دے اندر تمام تر وہ باتاں جو معاشرے دے اندر نظر آتی ہے سی اس نو واضح طور تے بیان کیتا ہے۔ اور آج انشاءاللہ الرحمن خاوند دے حقوق جڑے بیوی دے ذمے نے انشاءاللہ انہاں نو بیان کرنے ہاں، جڑے گھراں دی اور معاشرے دے حسن اور آبادی واسطے اور اپنی آخرت دی تیاری اور آخرت نو سنوارن واسطے ایک بیوی دے اوپر بے حد ضروری اور لازم نے۔ مسئلہ حقوق دے مسئلے تو کوئی بھی بری و ذمہ کوئی نہیں کہ کسے نو کسے دے حق نہ ادا کرنے پین، اے تے ہے ہی نہیں معاشرے دے اندر، دین اندر، اسلام اندر۔ البتہ حقوق کم اور زیادہ، ذمہ داریاں کسے دیاں کم اور کسے دیاں زیادہ ہو سکدیاں نے، شان مقام کم زیادہ ہون دی وجہ دے نال۔ جس طرح معاشرے دے اندر ماں دا ایک مقام ہے، بہت زیادہ مقام ہے، عظمت ہے، شان ہے، حالانکہ ماں بھی ایک عورت ہے، لیکن اللہ پاک نے انہوں مقام دیتا ہے، عظمت دیتی ہے، صرف ماں ہون دی حیثیت دے نال۔ جدو بیوی دی حیثیت دے نال ہے، بیوی دا اپنا مقام، اپنے حقوق نے۔ اسی طرح جس طرح اللہ پاک نے ماں نو مقام، مرتبہ، شان، عظمت عطا کیتی ہے، اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر خاوند دا بیوی نالوں کچھ زیادہ عظمت مقام بیان کیتا ہے۔ اور کیوں کیتا ہے؟ خاوند دا بیوی دے نالوں زیادہ مقام
نبی پاک اور قرآن پاک نے کیوں دیتا ہے؟ اس واسطے کیونکہ خاوند ہوندا ہے حاکم۔ الرجال قوامون علی النساء، عورتاں دے اوپر مرد حاکم ہے۔ اس وجہ تو اللہ پاک نے اس خاوند دا ایک درجہ زیادہ دیتا ہے بیوی دے اوپر اس خاوند نو۔ اگر خاوند حاکم ہے اور حاکم دیاں معاشرے دے اندر رعایا دے اندر جڑا بادشاہ حاکم ہوندا ہے اس دیاں ذمہ داریاں بھی زیادہ ہوندیاں نے، زیادہ سخت ہوندیاں نے۔ اگر ایک حاکم وقت اپنی رعایا دے اوپر ظلم کرے، زیادتی کرے، انہاں دا خیال نہ کرے، یاد رکھیے وہ حاکم ظالماں دے اندروں گنیا جائے گا، ظالم لکھیا جائے گا، اور جو ظالمین دی جماعت اور گروہ انہاں دے نال جو دین اسلام نے سزاواں مقرر کیتیاں نے وہ بھی واضح وے، دنیا دے اوپر آخرت دے اوپر ظلم دے رہا ہے۔ اور اسی طرح خاوند جیڑا ہے اے حاکم ہے اپنی بیوی تے اپنے بچیاں تے، اور اس خاوند اس حاکم دی رعایا اے بیوی اور بچے نے اس دی ذمہ داری لازم ہے، ہر حال دے اندر خاوند نو ادا کرنی پائے گی، نہیں ادا کرے گا تو خاوند ظالمہ دے اندروں لکھیا جائے گا۔ اور جڑا ظالم ہوئے تے او ظلم اندھیرا ہے او دے واسطے دنیا آخرت دے اندر، اس واسطے اگر خاوند دا مقام بیوی دے نالوں ایک درجہ اللہ نے زیادہ دیتا ہے تے اس نو حاکم بنایا ہے، حاکم دیاں ذمہ داریاں بھی زیادہ نے۔ تو خاوند دا جڑا حق ہے دین اسلام دے اندر، اے بیوی اور خاوند دے جڑے حقوق نے اے منتخب دین اسلام اندر نہیں، 5 نے 7 نے، انہاں دی تعداد کوئی نہیں، لیکن بنیادی طور تے جڑے قرآن احادیث دے اندروں اسی کٹھے کرنے ہیں انہوں کٹھیاں کر کے کہہ دینے ہیں یہ 4 5 7، لہذا میں کوشش کرنا وا 2-3 حقوق دے اندر ہی پورے عنوان نو سمیٹا۔ ذرا توجہ کر کیجئے کہ بیوی دے اوپر خاوند دا پہلا حق ہے جڑا بیوی نے ادا کرنا ہے اپنے خاوند دا، اس حق دے اوپر غور کیجئے۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اس حق دا تذکرہ بڑے آسان الفاظ دے اندر اعلان فرمایا، ذرا سنیے اللہ پاک دا قرآن اور پیارے حبیب پوری کائنات دے سردار امام الانبیاء جناب محمد، ذرا درود پاک پڑھ دیو، جناب محمد۔ اشاق شیخ صاحب میں پچھلے جمعے نہیں آیا اس وجہ تو یا کوئی اور وجہ ہے کہ ماحول تھوڑا جا نا اج نہیں ہوئے دا نظر ہے ٹھنڈا جہا، کی گل ہے، اللہ خیر کرے، اللہ برکت فرما دے۔ چلو توجہ کیجئے، پچھلے جمعے کو مجبوری سے میں کہتے ہور چلا گیا تو میں نہ آ سکیا، ہاں جی وہ میں اس لیے نہیں دسدا، مینوں پتہ ہوندا ہے کہ میں کیا ساتھی وہ نہ ہو جڑے آندے نے وہ یہ نہ کہن بھی تو نہیں آنا تے میں بھی نہیں آنا، اس کر کے میں کہنا وا کہ نہیں تسی آنا ہر صورت انشاءاللہ میں بھی آؤں، لیکن سال دے اندر میرا خیال 2 یا 3 چھٹیاں ہوئیاں نے، بہرحال وہ بھی مجبوری دی صورت دے اندر۔ بہرحال توجہ دے نال سنیے اللہ پاک دا قرآن اور پیارے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان، نبی پاک دا نام آئے محبت دے نال درود پڑھے آجے، کیونکہ نام نامی اس میں گرامی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، دلانو سکون دین والا نام، دلانو اقرار دین والا نام، اور دلان دے اندر ٹھنڈ پیدا کر دین والا نام۔ اے نام کتنا پیارا نام ہے، نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ پیندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی ہے۔ نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ پیندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی ہے۔ میرا آقا سب تو سونا، او تیرا آقا سب تو سونا، سب تو شان سرایا ہے، جس نے جان
دی بازی لا کے ہر تھا حق نو پچایا اے ٹردا جا تو فرش دے اُتے چلدا جا تو فرش دے اُتے آواز فلک تے پیندی اے دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی اے صلی اللہ علیہ وآلہ وسلم جی فرما دیجئے فرمایا فالصالحات قانتات سب نالوں پہلا حق شوہر دا بیوی دے اوپر کیے اللہ پاک نے فرمایا بس معاشرے دے اندر نیک عورتاں اونے جنہ دے اندر ایس پہلی صفت پائی جائے اللہ جی او صفت کیڑی ہے فرمایا قانتات او جڑیاں عورتاں نے اپنے خامد دی اطاعت کر دیاں نے قانتات اپنے خامد دے بات دے اوپر اپنی بات نو رکھ دیاں نے قانتات اپنے خامد دی نافرمانی نہیں کر دیاں اپنے خامد دیاں فرما بردار عورتاں ہوندیاں نے اور خامد دی فرما برداری اللہ پاک نے او دی نیکی دی نشانی رکھ چھوڑی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث جامع ترمذی دے اندر میرے پیغمبر نے فرمایا اذا دعا الرجل زوجته آپ نے فرمایا جس وقت ایک خامد اپنی بیوی نو بلا لے وَإِن كَانَتْ عَلَى التَّنُور وہ تنور